چلو بئی گولے گولے، ٹھنڈے ٹھار گولے، دل بہار گولے۔ لے بیلیا، آ دباوڑا جیہا بنا دتا، بس جا کھا۔ نہ پاک ای، نہ پلیت ای۔ سمجھ توں باہر اے۔ فون نہیں چاندی پئی۔ بئی کل گل ہوئی اوہدے نال، فون نہیں چاندی پئی۔ پتہ نہیں کی ہو گیا نیں۔ اللہ خیر کرے، کی ہویا ای؟ میں تینوں فون کردا رہیا، میں کہیا 2 دن ہو گئے، کال ہی نہیں کیتی توں۔ باؤ، میں ہن اس گھر کوئی نہیں جانا ہیگا۔ کیوں میری بہن، ہویا کی اے؟ کیوں لڑے نیں؟ باؤ، ایہہ پچھ کہ کی نہیں ہویا ہیگا۔ اوہنے میری جیہڑی ماں دا کوکا ہیگا سی نا، اوہ نک چ لوا کے تے ویچ چھڈیا۔ مینوں کہندا میں سنیارے دے تہان چلا ہیگا تے نقلی جیہا کوکا لیا کے پھڑا چھڈیا مینوں۔ اوہنے کوکا نہیں ویچیا، ساڈی خاندانی نشانی ویچ چھڈی سو۔ او میری نانی نے میری ماں نوں دتا سی۔ تے اس کمینے نے چا تے سنیارے نوں دے دتا۔ میں پچھ لینا اس ذلیل دے بچے نال، توں پریشان نہ ہو۔ ٹھیک ہے باؤ۔ ہاں۔ مینوں اوہ کوکا چاہیدا بس۔ کوکا واپس لینا اے ہر حال وچ، نہیں تے توں ایسے گھر وچ رہویں گی، جاویں گی نہیں، میں لتاں بنھ دیساں۔ او، توں کدے آیا؟ چل میں جانا۔ کدے جانا ایں؟ آدھے گھرے آپے تک کہ توں کدے آیا؟ ہاں، دس کی لبھنا اے ساڈے گھرے؟ باہر تیرا بھنویا آیا کھلوتا اے۔ ٹک جیہڑا گولا نا، اوہ وی اوہنے مینوں دتا فری، تے تاں میں ایتھے آیا۔ ہیں؟ اس تینوں فری دتا تے ایہدے کیوں گھلیا سو تینوں؟ ہیں؟ باؤ، نالے سارا مکھیاں دا گھر ہیگا۔ ویکھ تے سہی، ہنے مکھیاں بھن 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 کردیاں پھردیاں۔ اوہنوں آکھ اتھوں لے تے چلا جاوے، میری نظروں دور ہو جاوے، اوہنوں میں اتھے لت بنھ دی بنھ دیواں۔ جا۔ میں تاں باؤ، میں تے کہنی جا کے نبڑ، اوہدے کولوں کوکا کڈھوا، توں اوہنوں کہنا پیا اتھوں ریڑھی لے کے چلا جاوے۔ ہن ساڈے بوہے تے آکھو تے پنڈ والے کی آکھسن، ساڈے بوہے تے آ تے لت بنھ چھڈی ایہنے جوائی دی۔ ہاں، ایہہ وی گل صحیح اے۔ ایہہ گل تاں نہیں صحیح، جنی کوئی ایندی صحت اے نا، ایہہ آ ویسے ڈردا وی میں لت نہ بنھ دیوے۔ اوئے میں ڈردا کو نہیں پیا۔ تے مڑ اگاں ہو۔ ہاں؟ ہاں۔ ویکھ لے ماں مڑ۔ للکاردا پیا ای، سینے چ وج جا کے۔ توں اندر چل تے میں اندر نبڑ آنا۔ میں اونا ٹائم تیرے کول کھلوساں، کوئی تیرا نقصان ہویا نا تے میں واپس آ کے فیر دس جا، مڑ تینوں چال جاسنا۔ توں اگے اگے چل، اوہنوں آکھ آمدا پیا ڈانگاں سوٹیاں لے تے تکڑا ہو جاوے۔ میں پج تے جاساں، ایویں جاواں، میں پاگل ہاں؟ میں تے سوٹی چا لواں اتھوں کوئی۔ چن، میں جدوں بکری دے پٹھے نہیں لے کے آندی پئی، تے راہ چ میں لنگھی آں تے میرے کول لنگھی اے جٹی، منہ سجیا لال ہویا، مینوں تے لگدا فیر رس کے تے جگے چنگی کٹی اے۔ توں خبراں بڑیاں رکھنی ایں، کسے اخباری رپورٹر دی دھی آ، پنڈ دیاں تھوڑیاں خبراں رکھیا کر، تے آپدے کم وچ دھیان رکھیا کر۔ آئی لو، مینوں کیہڑی لوڑ اے دسن دی، نالے میں تینوں ایہو جہی لگنی آں۔ نالے تینوں اک ہور گل دساں، جیہڑی بکھا نہیں اے، اوہ آدھے سائیں نال لڑی کہ پتہ نہیں اوندا سائیں اوندے نال لڑیا، آہ چماٹ دتی سو، اکھ تے ہجے نہیں لہی۔ آ چٹکی آ، گل سن لے میری۔ ادھرلے گوانڈیاں نوں وی چھڈ دے، اچھا۔ ادھرلیاں نوں وی چھڈ دے، ٹھیک ہے۔ تے سامنے والیاں نوں وی چھڈ دے، ہاں۔ پچھلیاں نوں وی چھڈ دے۔ چھڈ دتے۔ آدھے گھر چ دھیان دتا کر کملیا۔ میرا گھر وچ دھیان اے، تسی وی تھوڑا گھر نوں دھیان دے لوو، آہ لت توں لت تھلے لاؤ۔ مینوں پتہ کہ اج توں کھیڑی پائی اے، کچھ مڈی مڈی کما تے، دیواراں سیک لے، ساری ٹیڑھیاں ہوئیاں پئیاں نیں۔ اے تینوں میں گھر سارا نا چار چفیروں پلستر کروا کے دیساں۔ او دن ڈبا جدوں گھوڑی چڑھیا کبا، اے ساری زندگی نہیں پلستر ہو سکدے جیویں دے تیرے حالات ہن۔ آ کملیا، توں تے نا دیواراں دی گل کرنی اے، میں سارا گھر ڈھاؤ تے نواں بنواواں تے تیری پسند دا بنواساں۔ بس کر، بس کر، آ ہتھ جڑے ہوئے ویکھ لے۔ او سیانیاں دی مثال نہیں بنی ہوئی کہ کسے دی کوٹھی ویکھن آدھی کلی نہیں ڈھانی چاہیدی۔ توں اے گھر وی ڈھایا نا تے دوبارہ تیرے کول بننا نہیں تے نکی جہی چھپڑ نوں جتھے پتہ رہنا اے۔ تے کوئی نہیں، 6 مہینے رہ لیساں، کیہڑی گل اے؟ گولے کھنڈ برفاں والے۔ چن جی، 50 روپے دا گولا لے دیوو۔ تے لے لو۔ دیوو پیسے۔ اے لو۔ جا، ساری زندگی اے کوٹھیاں دے خواب ویندی ویندی تے اک کمرہ ہی رہ گیا پچھے۔ پورا 100 دے چھڈ، کی آئی؟ چلو 100 لے لے، تے توں 100 سوہنا۔ جا میری شہزادی، ہیں؟ اگوں وڑدی ویکھ، 100 روپیہ لیندو گئی، تے اگوں ہتھ وچ میں ماریا سو۔ شاباش۔ اے گولے ٹھنڈے ٹھار، دل بہار، جیہڑے بالاں لینے نکلو گھروں باہر۔ تے جیویں بی بی توں نال لگ کے بہہ گئی، ایویں گولے والا ہو جاسی دھپے بیمار۔ نہیں بیمار توں ہوندا، توں بس گولا بنا کے تیار کر کے دیون والی گل کر۔ اوئے میں صدقے جاواں تے واری جاواں، کیڈی سوہنی اے توں مکھو، کوئی میرے نال وی مکو۔ آہ کی شے؟ آ جیویں گالڑ، آ گالڑ ککر تے چڑھ گیا۔ اوئے، ہٹ۔ اے گالڑ ککر تے نہیں چڑھ گیا، جیہڑا تیرا سارا نا، او آندا پیا، میں تینوں اوندے توں بچاواں۔ او مینوں اوندے کول کیویں بچاؤں؟ میں کوئی ظلم کر لیا اے؟ تے نالے جیویں توں آ تے موٹر سائیکل تے بہہ رہیا، سٹارٹ کر کے ٹور لیا تے جا ٹھوک سا کسے ٹرالے تے میں زندگی توں جاساں۔ زندگی تیری بچاون آیا کھلوتا، او جیہڑا گھلایا نا، او ڈانگاں لے کے آندا پیا تیرے تے۔ نبڑ لینا اوندے نال ہی میں۔ چلو نبڑ۔ ہاں، کیسا ہے پھوگا گولا؟ اتے مٹھا پاواں؟ توں کتے ٹیڈی بکری دے بچے ہلکا کھلوتا، میری جان کھاؤ ہے۔ جان کھاؤ، ڈانگاں وی کھاؤ، میں مڑ ترکڑا ہو جاویں۔ لے میری جان، توں کہ روز روز مینوں دوپہری آ کے ملنا ہے۔ لال وی ایہدے وچ پا دے۔ ہائے لال، لوکاں دے روندے نے بال، ہیں، پیار دی ہوئی پھردی اے بابا دناں دی ہڑتال۔ اے جیہڑی گل تینوں میں کردا پیا، آودی جان چھڑا تے توں نس جا، نہیں تاں وی وچ کٹیسی تے توں وی کٹیسیں۔ میں کہیا جی سیویاں وی پا دیو۔ ہائے، کی یاد کرائے سیویاں دا، میرا مکھن دا پیڑا، سیویاں ختم ہو گئیاں پچھلے پیڑے۔ کیوں بھائی؟ ہائے! کیوں؟ آ کی ہو گیا؟ او کی ہو گیا؟ میں تیرا بھنویا ہوں۔ میری بہن نوں ماریا کیوں ہے؟ ہیں؟ تے مڑ ایتھے آ کے ساڈے بوہے کھڑو گیا۔ ہور میں لوکاں دے بوہے اگے جاواں؟ میں تے ویچدا ویچدا جاندا پیا۔ اے جی گولے ہیگے نے؟ میں آنا ریڑھی تہاڈی۔ میں آکھاں میری بہن نوں کیوں مار تے کڈھیا سو؟ او میں اوندے واسطے تے پیسے کماندا پیا۔ چپ چا کرو اک واری۔ ہاں؟ اے او ساڈا گھر اجڑا پیا، توں آہنی چپ کر جا۔ میں کہندی مینوں گولا لے لواں تے میرا سائیں گھر کلا کھلوتا ہے۔ بکواس کرنی اگوں۔ میں آہنی پئی تسی وڈے جے، میرے نال تمیز نال گل کرو، مینوں بکواس نہ دسیا جے۔ اوئے اینوں گولا نہ دیویں، شریک نہیں ساڈے گواڈی۔ گولا کیوں نہ دیوے؟ توں پلیوں میرے پیسے دینے۔ آ جگیا۔ ہاں۔ اینوں گولا نہیں دینا۔ تینوں تاں پتہ میری سوانی مری ہوئی ہے۔ اک بہن آئی، او تینوں پرنا دے چھڈی۔ اے جدوں میں ایہنوں کوئی سالن دی روٹی منگاں، اے سو زبان ماردی ہے۔ اے غلط کردی ہے، حیا کرنا چاہیدا۔ چلو اینوں گولا نہیں دینا، جیہڑے پیسے وٹاؤ ہے 20 روپے توں چا دے۔ دور دور، ذلیل دا بچہ نہ ہووے تاں۔ جا بھج جا نہیں توں۔ کیوں میں جاواں؟ تیرے پیو دا بازار ہے؟ نالے اس گولے نوں روکدا پیا کہ اینوں گولا نہ دیویں، تیرا بھنویا لگدا ہے؟ اور ایندا بھنویا ہی لگدا ہے، اور ایندا ماما لگدا ہے۔ بہرحال جو وی لگے، گولا دے میں جاواں۔ اوئے نہیں گولا دینا۔ ہور اینوں کی دیواں، دعائیں دیواں؟ بس، میں کہنا شریکاں نوں کوئی شے نہیں دینی۔ میں تینوں آہندی پئی آں، میں تیرا حیا کردی پئی آں بھئی تہاڈے نال میرے دن چنگے نہیں پئے ہن، پر میرا جو دماغ ہن پھردا پیا جاوے تے راہ جاندی لڑائی پے جانی ہے۔ پھرے پیا؟ ہاں۔ او میں تینوں بہن دتی ہے، توں کی دتا ہویا؟ صدقے جاواں، کیہڑی بہن دتی ہے؟ جٹی۔ جٹی مینوں نہیں دتی، انہاں دتی جے۔ تے بس ایسے روکدا پیا۔ اے لڑائی تسی آودے گھرے لے جانا، ہور گاہک نہیں آندے پئے، میں ہن اتھے جھگ مار سکدا۔ اچھا میری گل سن، توں مینوں گولا دینا کہ نہیں؟ فائنل گل دس بس۔ اوئے خبردار، گولا نہیں دینا۔ میں تینوں آہندی پئی چپ کر جا۔ چپ، آواز نہ آوے۔ گولا دے بھائیا توں۔ اوئے، گولا نہ بناویں۔ او ملا پکڑدا، میں کیہڑے کچے جاواں، ایندے نال نبڑو۔ تے پیسے تے میں دینے نا۔ توں ایں کر۔ ہاں۔ اینوں پے جا۔ آہو، میں کتی ہاں؟ نہیں، نہیں، اینوں گلاں نال اینوں جا۔ میں تینوں آہندی پئی گولا بنا کے دے چاہے۔ او میں بناؤں، جھگا پاڑدی پئی میرا۔ بنا، بنا۔ ہاں، ہن آیا نا توں لین دے اُتے۔ میں تینوں ہزار واری منع کیتا کہ جتھے ہتھ کھا۔ اُتے تے وچ سر کڈھ لینا، منٹ بعد جالی پاڑوں ہے۔ بنا، بنا۔ بنا، بنا، ہن توں لین تے آ گیا نا۔ اوئے ہوئے، میرا ڈکڑ ایتھے کو لے گیا خنزیر تے واپس نہ لے گیا۔ اوئے، آ ساری برف تروڑی کھلوتا یا ہووے گندی نسل دا۔ اوئے، ایتھے نہ کٹ، اس گولے والا حصہ کٹاندا پیا۔ آ ویکھ لو، آ ویکھ لو۔ او میرا گیا رنگ۔ توں مار، توں مار۔ عورت ذات نہیں تے میں کٹ وی دینا۔ اپر آ جا، توں گولا بنا کے دے مینوں۔ اوئے، ہتھ لاویں، گولا نہ بناویں۔ او دھیاں جیڈی ہوندی، ہتھی مکھی ہویا کھلوتا۔ میں کدوں ہتھ لایا؟ گولا نہیں بنا، بنا۔ او میں ہن کی کراں مڑ؟ او گولے ٹھنڈے ٹھار۔ گولا نہیں بناونا، گولا نہیں بناونا۔ چھڈ۔ ہٹ وی جا، ہٹ وی جا۔ باؤ شبیرا، ہن توں آودے گھرے جا۔ گل اوہی جیہڑی تینوں میں دس دتی، جیہڑی باقی گل ہے، او تینوں میں فون کر کے دس دیساں۔ ٹھیک ہے میری بہن۔ پتہ نہیں میری ماں کدے گئی چڑھے، گھنٹہ تے مینوں وی ہو گیا گھرے آیا نوں۔ اے اماں، کدے گئی ہوئی ایں؟ اماں آکھیا کدے گئی ایں؟ اماں مرنا کرن گئی سی۔ کیندا؟ کیندا نہیں، انہاں آنڈ گوانڈ دا، بھئی میرے کول چیز لے جاون تے میں اوسے ٹائم چک کے دے دینی آں۔ جے اج مینوں ضرورت پئی اے نا، تے ایڈیاں نوں کھٹیاں چیز وی اپنی میری دیندی اے۔ مطلب تاں دین دا ناں لیندیاں ہی نہیں۔ جیہڑی مطلب دیوے، اوہنوں دیو، جیہڑا نہ دیوے، اوہنوں کہہ توں بھج جا پراں۔ تے ہن ایویں ہی ہوسی بٹیری، جدوں مینوں نہیں نا کوئی مطلب دیندا، تے میں تاں آپ ٹھینگا دیساں۔ اماں، انہاں گلاں نوں چھڈ، سکینہ کول میرا رشتہ منگیا اے؟ لے آکھے اماں میرا رشتہ منگیا اے۔ او نکھتیا، میں تیرے رشتے دی گل کرن واسطے وی گئی آں، لیکن رشتے دی جدوں میں گل چھیڑی، انہاں نے میری بے عزت کر کے انہاں کہیا، بی بی، او دروازے تے اج گل کیتی، مڑ کے رشتے دی گل نہ کریں تے نہ اسیں تینوں رشتہ دینا اے۔ بس اماں بس، جے اگر سالن لون آوے تے کولی اوہدی باہر ہووے، جے کپڑے والا برش لون آوے تے وی نہ جانا، کوئی وی شے لون آوے، اوہنوں نہ ہی کرنی بس۔ اے ہولی بول، ہولی بول، میرے سر چ نہ وڑ، کیونکہ میرا سر اگے دکھدا پیا انہاں دے غصے دے نال۔ بڑٹ مارنا تے انج کرنا اے۔ ہن نہ دین تے انہاں دے سر پاڑ دیواں؟ سر نہ پاڑ، جے اگر میرے ہوندے اتھے آ گئے نا، تے میں اوہدیاں جنڈیاں ہی پاڑ دینا، ہن تینوں پتہ اے نا میرا۔ ہاں، او تاں مینوں پتہ توں سلمان خان ایں۔ اماں، تینوں اک گل کراں، سلمان خان توں نا گھٹ وی نہیں آں میں۔ پتر، جے توں سلمان خان ایں تے انہاں وی ہن تک شادی نہیں کیتی، تے توں وی شادی نہ کر۔ اماں، سلمان خان نے سچی نہیں شادی کیتی ہوئی؟ تے ہور میں تیرے نال جھوٹ بولدی پئی آں؟ او 60 سال دا ہو گیا، انہیں ہن تک شادی نہیں کیتی۔ چلو میں سلمان خان نہیں، ہن میں اجے بن گیا۔ اجے تے دو دو شادیاں کیتیاں ہوئیاں۔ او اجے ہی سی جنہیں شادی کر لئی سی۔ کیوں، میں نہیں آں؟ توں او نہیں ایں جیہڑا سلطان راہی دی فلم وچ مچھ ہوندا نا دانے بھنن والا، توں او ہیں۔ اماں، توں مڑ انج کر، اک مینوں کڑاہی لے آویں، اوتے میں دانے بھنساں، جیہڑی مائی آئی، اوہدے نال نکاح کر لیساں۔ اچھا، توں ساریاں گلاں چھڈ، توں مینوں دس، اج کوئی خبر نہیں مینوں دسی باہر دی۔ خبر تاں اماں بڑی تکڑی اے۔ کیہڑی؟ جیہڑا کوکی اے نا، اوہنے آودے بھنوئیے نوں بڑا کٹیا اے۔ نی میں مر جاواں، کوکی نے آودے بھنوئیے نوں کٹیا اے؟ ہاں۔ اوئے اللہ، دیکھو کیہڑا زمانہ آ گیا، اوہنوں شرم نہیں آندی بھنوئیے نوں کٹن لگیا آئی۔ چنگا ہن لا، میں تے چلاں۔ یار، دیکھ سوچن والی گل اے بھئی لوک جیہڑے نیں بھنوائیاں دی منتاں کردے نیں، پیر پھڑدے نیں کہ ساڈی بھین دا گھر نہ اجڑے، تے ایہہ اک ایسا بندہ اے کہ ایہنے آودے بھنوئیے نوں کٹ چھڈیا، لگدا بھین دی طلاق لے کے تے اگوں ویاہو اے بھین نوں۔ چگل جہی نہ ہووے تاں عقل ہی موت کوئی۔ او جگا! جگیا۔ ہاں؟ ایہہ کوکا پھڑ۔ جے ایہہ کوکا دتیاں تیرا گھر وسدا اے نا، تے مینوں کوئی پریشانی نہیں اے۔ ہاں جی، ایہہ مکھو کیڈا وڈا احسان کر دتا ای جگے تے، میں ہن سوچدا پیا میں احسان لاہساں تیرا کیویں۔ اچھا، لہہ جاسی فیر، توں آ جا فی الحال۔ آ صدقے۔ چٹکی۔ ہاں۔ گل پتہ ای کی اے؟ ہاں۔ جنی گل تینوں کیتی اے نا، اینی جا کری، اس نالوں وادھو گلاں نہ اوتھے سناویں انہاں نوں۔ نہیں، نہیں، مینوں پتہ اے توں مینوں جیہڑی گل کیتی کہ دھیاں بھیناں دے گھر وسدے سوہنے ہوندے، میں کوکی نوں سمجھا دیساں۔ چل آ فیر چلیے کال نا۔ کورا گھڑا چوئی جا، بھریا ہویا وے رسا، ڈھول منا دے لڑیا ہویا وے، کورا گھڑا چوئی جا۔ کورے گھڑے ملاواں، تیلی ماہی یاری لا کے جا وسیا ایں، نیلی ماہی کورا گھڑا چوئی جا۔ کورے گھڑے نوں لاواں ریت ماہی وے، کورے گھڑے نوں لاواں ریت ماہی، یاری لا کے جا وسیا ایں پردیس ماہی، کورا گھڑا چوئی جا۔ کورے گھڑے نوں لاواں بور ماہی، یاری لا کے جا وسیا ایں دور ماہی، کورا گھڑا چوئی جا۔ بھریا ہویا رسا ڈھول منا دے، لڑیا ہویا وے کورا گھڑا چوئی جا۔ کورے گھڑے نوں لاواں۔ کورا گھڑا تاں پیا ویلا ماہی، کورا گھڑا تاں پیا ویلا ماہی، رسے ڈھول نوں کرساں میلا ماہی، کورا گھڑا چوئی جا۔ اوکے۔ ہاں؟ دھیاں بھیناں گھر وسدیاں چنگیاں لگدیاں نیں۔ ہاں۔ تے جگا آیا بیٹھا، جٹی نوں دے نال ٹور۔ ٹھیک ہے، ٹورنے آں۔ کوکی صاحب، اگے جیہڑی میرے کول غلطی ہو گئی نا، ویکھو میں وی معافی منگدی پئی آں۔ میں دھی دے آنا، تسی چاہندے جے کہ میں تہاڈا دوپٹہ رکھ تہاڈے پیراں سٹ دے، اینوں ٹوراں چا وچاری نوں۔ نہیں، نہیں، کوئی لوڑ نہیں، ٹور لیساں، لیکن جیہڑی ساڈی ڈیمانڈ ہے پوری کرے۔ ڈیمانڈ ہن کیہڑی ہے؟ کوکے والی۔ ہاں، مینوں پتہ ہے تسی کرایہ نے پہلے دے گا۔ آ پھڑ کوکا۔ آ پھڑ لے نی ویکھ۔ گھٹ توں وی کوئی نہیں۔ ہاں، ایہو ہی ہے۔ چلو ہن تے خوش نیں نا۔ ہن اینوں میاں جی ٹورو تے روز روز لڑائیاں چنگیاں نہیں ہن۔ او کوئی نیچ اوچ ہو جاندی، بندے صبر ہی ہونا چاہیدا۔ میرے والی تے رن ہے ہی بے صبری۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں جی۔ چلو، تیاری کر، مڑ جا توں۔ اچھا۔ مہربانی میاں کوکی صاحب۔ ہاں، ہاں۔ تسی ساڈے آن دی لج رکھی ہے۔ اسی فیر جانے آں، ڈنگر میرے گھرے بھکھے کھڑے نیں۔ مہربانی، مہربانی۔ چنگا جی۔ شکریہ۔ چنگا باؤ۔ ہاں۔ فیر نا، میں وی جانی آں۔ ہاں، ٹھیک ہے، جا۔ اپنا خیال رکھیں۔ ہاں، ٹھیک ہے، جا۔ ہے تے توں وی ہن گھرے چکر لا لیں۔ ہاں، لاساں میں، لاساں۔ اینے دن رہ لیا، مڑ مگر چکر لا لیسی۔ کیوں، تینوں تکلیف ہے کوئی؟ آ جا، ویکھ ایتھے ضد لائی کھلوتی نیں۔ جا اندر جا۔ آ جا۔ جاؤ، جاؤ۔ توں نہیں جانا؟ میں اوہناں دے نال کوئی نہیں سی جانا ہیگا۔ میں بڑی ضروری تیرے نال گل کرنی، جیہڑی جگے دے سامنے نہیں سی کر سکدی۔ کیہڑی گل نہیں کر سکدی؟ ہائے، میں مر گئی۔ اوہ نا، میں جیہڑے گھروں اپنے کپڑے پان واسطے لے کے آئی سی، اوہ تے میں چکے کوئی نہیں، میں دوا دو نا چک لیا۔ او رہن دے، مڑ بھاندا ای لمی تری والا۔ اوہو۔ ایتھے ویکھ۔ اوہ کوکا سونے دا کوئی نہیں سی ہیگا، اوہ میری گوانڈن دا ہیگا سی تے 30 روپیاں دا لیا، اوہدے تے سونے دی پان چڑھوائی ہے جگے صاحب نے۔ ہیں؟ ہاں جی۔ ایندا مطلب دھوکا کر رہیا، میں طلاق لیساں اپنی بہن دی جا کے۔ باؤ۔ ہاں؟ میں ایتھے کھلوتی ہے نی، مینوں توں ایہہ دس ہاں کہ ایہہ گل جیہڑی ہے سچی کی ہے؟ ہاں، بالکل سچی گل ہے۔ مینوں جگے توں ڈر لگدا سی، میں اس گلوں گل ہی نہیں کیتی ہیگی۔ باؤ۔ جگیا، ایہہ کی کیتا ای؟ او مینوں تے ایندی سمجھ نہیں پئی آندی، ایہنے میرے تے کیہڑا لاہنا لاہنا۔ توبہ، توبہ، رناں توں اللہ بچاوے۔ ہک ٹاکی لاہ آندیاں عثمان تے، تے دوئی لاہ لیاندیاں۔ ہے نی کالے بوتھے والی ہے، اوتھے تے کہنی میں بڑے تیرے تے احسان پئی کرنی آں، ایہہ کوکا میرا ہے۔ ہن ایتھے آ تے گوانڈھیاں دا پائی کھلوتی کوکا۔ میں کوئی جھوٹ تھوڑی بولیا ہیگا، میں تے تیرے کہن تے کہیا ہیگا کہ کوکا میرا ہیگا، توں آپ ہی تے مینوں کہیا سی۔ جگیا، توں میرے نال دھوکا کیوں کیتا؟ مینوں ایہہ تے دس ہاں۔ لے، ہن مویا جدوں دے ہوئے آ، آہدا تاں پیا جھوٹ ماردی پئی آ، سدھی گل کر کر۔ توبہ، توبہ، میں تے کوئی نہیں جھوٹ ماردی پئی، میں تے اوہ گل کردی پئی جیہڑی ہوئی ہے۔ میرا دل پیا کردا دھپا مار تے تینوں کندھ دے نال لا دیواں۔ او رناں دے پگنڈاں توں اللہ بچاوے، جھوٹ ماردی پئی جٹا۔ نہیں، مینوں صحیح صحیح گل دس، ٹھیک ہے نا، کہ تیرا تے ایہدا کی معاملہ ہیگا؟ صحیح دسیں تے تیرے کول حل ہی نکل آسی۔ دس۔ میں جگے نال نا پیار کرنی آں تے ایس گلوں کوکا دتا سی کہ مطلب کہ تینوں طلاق دے دیوے تے میں ایہدے نال نکاح کر لواں۔ ہن تھلے کیوں بہہ گئی ہیں؟ ڈال میں تیرا منہ تے کیتا ای، ہن سن لئی سچی گل۔ توں مینوں اٹھے ٹائم جھوٹا آہنی ہیں۔ باؤ۔ ہاں؟ میں تے اک گل کرنی آں۔ کی؟ اس کڑی نے میرے اگے ٹویا کھٹیا ہیگا۔ ہاں۔ تے میں تے کہنی اس ٹوئے چ میں اینوں ہی ڈیگاں۔ کوکا شوکا آپاں اک واری بھل جائیے۔ میں اپنے گھر چلی آں۔ کمینیے جیہے، تے ہن توں ویکھ ویکھ کے مینوں سڑیں کہ کیویں میں وسنی آں، جیویں سون بھادروں دا مینہ وسدا ہے۔ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔